جیلم دے اندر بہ کے امیر معاویہ دے خلاف زبان درازی کردا ہے، ابو سفیان رضی اللہ تعالی دے خلاف زبان درازی کردا ہے۔ اس طرح دے لعین نو میں پیغام پہنچانا چاہنا، اس کو قرآن نے کی آکھیا ہے رحماء بینہم، علی اور معاویہ بھائی بھائی نے۔ او کائنات دے لوگو، جڑا زبان صحابہ دے درمیان کھولے گا، جڑا صحابہ دیاں زندگیاں تے تبرہ کرے گا، جڑا صحابہ دیاں زندگیاں دے تے جرا کرے گا، مینوں رب قرآن سارے دا سارا صحابہ دی شان بیان کردا ہے۔ بخاری ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیے، مسلم ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیے، ابو داؤد ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیے، ابن ماجہ ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیے، جامعہ ترمذی ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیے۔ او قرآن قرآن نہیں جڑا صحابہ دی شان نہ بیان کرے۔ رحماء بینہم، اللہ اکبر، اللہ مومن دے عقیدے لئی ایمان ضروری ہے، صحابہ و اہل بیت دی پہچان ضروری ہے۔ ایمان نو لٹن لئی اور ڈاکو پہ پھر دینے۔ اور قرآن دا ترجمہ پڑھ، تینوں لوگ نکیاں نکیاں گلاں قرآن دے ترجمے دے اندروں وکھاندے نے۔ آ ویکھ لے ابو بکر دا حضرت علی دے نال اختلاف سی، آ ویکھ لے امیر معاویہ دا علی دے نال اختلاف سی۔ اور اے گلاں کردے نے، انہاں گلاں نو چھڈن واسطے کی کرنے چاہیدا ہے؟ ایمان نو لٹن لئی ڈاکو پہ پھر دے